انج نہ کریے اسا ملک دا ٹھیکہ نہیں لیا اپنی ذات تو شروع کر سکنے ہیں نا اپنے بیڑے تے اپنے سین تو شروع کر سکنے ہیں نا یہ تو چاہنا ہے کہ تیری بیٹی جدو جبان ہو کے تے او دی شادی ہوئے تے او سسرال جاوے تے میری بیٹی نو کوئی تنگ نہ کرے پھر انج کر آجڑی تیرے گھر چ کسے دی بیٹی بہو بن کے آئی ہے نا تو بھی انہوں تنگ نہ کر اگر تو چاہنا نہ تینوں نقلی دوائی نہ ملے پھر دودھ چ پانی تو بھی نہ پاکے بیچ اپنی ذات تو شروع کریے نا اور جڑا سبق کملی والے نے پڑھایا سی اپنے بیڑے تو شروع کریے تو بھی کسے نو تنگ نہ کر تاکہ تینوں کوئی تنگ نہ کرے تو بھی کسے نو دھوکہ نہ دے تاکہ تینوں بھی کوئی دھوکہ نہ دے یقین کرے آجے پلٹ کے اوہی واپس آندہ ہے صوفیاء فرما دینے کہ آج دنیا کنویں دی آواز دی طرح ہے کنویں دے وچ چہرہ رکھ کے تے آواز دے نا تو آواز لوٹ کے واپس آندی ہے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محمود کبریاء شافی روزی جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم حاضرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ کے اندر رب تعالیٰ نے پوری روح انسانیت نو خطاب فرمایا ارشاد فرمایا یا ایوہ الناس اے لوگو اللہ کریم دے مخاطب کرن دے انداز مختلف نے قدرے اللہ کریم یا ایوہ الذین آمنو کہہ کے ایمان والیوں پکار دے کہتے یا ایوہ الناس کہہ کے اللہ کریم سارے انسانوں پکار دے کہتے یا ایوہ الانسان کہہ کے اللہ انسان نو مخاطب فرما رہے اس آیت مبارکہ دے اندر اللہ کریم نے سارے انسانوں نو خطاب فرمایا ارشاد فرمائے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثا فرمایا اے انسانوں اسا توہانوں ایک مرد اور ایک عورت چ پیدا فرمایا وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا ارشاد فرمایا کہ توہانوں پیدا کرنے تو بعد توہانوں تخلیق کرنے تو بعد اساں تو ہاڑے تعارف دے واسطے تو ہاڑے قبیلے بنا دیتے تو ہاڑیاں برابریاں بنا دیتے ان اکرمکم عند اللہ اتقاکم فرمایا بے شک اللہ دے قریب تے اللہ دے قرب والا تے اللہ دی بارگاہ چے عزت والا اکرام والا اوے جڑا متقی تے پرہیزگار ہے جڑا سب تو زیادہ متقی ہے ان اللہ علیم خبیر فرمائے بے شک اللہ علیم یعنی علم والا بھی ہے خبیر یعنی خبرہ رکھن والا بھی ہے گرامی قدر حضرات اس آیت مبارکہ کے اندر اللہ رب العزت نے انسانوں دی اوقات یاد کرائی تے فرمایا انسان میں تینوں ایک انسان ایک مرد ایک عورت جو پیدا فرمایا اپنی برادری تے ناز نہ کری کہ میں چیمہ وا میں چٹھا میں راجپوت میں چٹھ صاحب میں بٹ صاحب میں چودری صاحب ارشاد فرمایا وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا کہ آج جڑی اسا تو ہڈیاں گروہ بدیاں کیتیاں نے اسا تو ہانو قبیلے تے برادریاں بنائیاں ارشاد فرمایا کہ صرف تیرے تعارف دے واسطے کہ فلاں انسان فلاں برادری دا تیرا تعارف ہو جاوے تو جو قدرتی نگاہ دے اندر ویکھیں کہ اللہ دی بارگاہ کون زیادہ عزت والا ہے کہ
اللہ نے ارشاد فرمایا کہ میں برادریاں نہیں ویکھدا، خواہ کو چیمہ ہے، کو چٹھا ہے، راجپوت ہے، رانا صاحب ہے، جٹ صاحب، پد صاحب، چودھری صاحب یا کوئی بھی ہے، نہ عربی ویکھ دے نہ عجمی ویکھ دے، نہ کالا تے نہ گورا ویکھ دے، فرما ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دی بارگاہ چ عزت والا تے اکرام والا او وے جڑا تقوی والا تے پرہیزگاری والا ہے، کوئی بھی ہوئے، کسے بھی برادری نہ دا تعلق ہوئے، کسے نسل دے نال دا تعلق ہوئے، اللہ نے ارشاد فرمایا کہ میری بارگاہ دے اندر عزت والا، تقوی والا ہے، پرہیزگاری والا ہے، او دی بارگاہ وچ عزت والا او یہ جڑا جتنا او دے احکام تے عمل کرے تے گناہاں تو جتنا بچ جاوے۔ تقوی کی علماء نے ارشاد فرمایا کہ جتھے جاوند اللہ نے تینوں حکم دیتا ہے، تیرا رب جدو تینوں ویکھے تو اوتھا ہی نظری آوے، جتھو اللہ نے تینوں منع کیتا ہے، تیرا رب جدو بھی ویکھے تو اوتھے کدے بھی نظری نہ آوے، انہوں ہی تقوی تے پرہیزگاری کیا جاتا ہے۔ اللہ فرماتا ہے کہ میری بارگاہ دی عزت چاہنا ہے تے پھر تقوی اختیار کر، متقی بن جا، پرہیزگار بن جا، او دی بارگاہ چ سارے ایک جیسے نے، اس واسطے اللہ نے سارے انسانیت کو خطاب فرمایا، ارشاد فرمایا یا ایہا الناس، اے انسانوں، گرامی قدر حضرات آئیو، نبی کریم علیہ السلام نے خطبہ حجت الوداع دے موقع تے عظیم خطبہ جڑا ارشاد فرمایا، دو بچ میرے نبی نے فرمایا کسے کارے نو کسے گورے تے کوئی فوقیت نہیں، کسے عربی نو کسے عجمی تے کوئی فوقیت نہیں، امیر نو غریب تے کوئی فوقیت نہیں، میرے نبی نے ارشاد فرمایا عزت والا او یہ جڑا تقوی والا ہے، اللہ دی بارگاہ چ قرب والا او وہ جڑا جتنا زیادہ تقوی والا ہے، پرہیزگاری والا ہے، سارے انسانوں نے برابر کر دیتا۔ اس واسطے جدو حاجی حج کرن جاندا ہے تو تسا ویکھیا امیر ہوئے یا غریب ہوئے، سارے نو حکم ہے کہ جدو اللہ دی بارگاہ وچ آویں تے احرام بند کے آ، دو چادراں، سلائی بھی نہیں کرانی، کہ امیر کسے چنگے کولوں تے غریب کسے ماڑے کولوں سلائی کرا کے نہ آوے، فرمایا سارے انسیلے کپڑے پہن کے سفید لباس پہن کے میری بارگاہ چ آؤ، آکے انہاں پتھرہ تے بیٹھ جاؤ، کدے نہ پتھرہ تے صفا مروہ تے دوڑا لگوا رہے، جدو مسجد چ آ جاؤ، پچھلی صف وچ مالک فیکٹری دا تے اگلی صف وچ او دا ملازم ہے، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز، او دی بارگاہ چ جدو آؤ گے سارے برابر، اللہ رب العزت نے سارے دے اچھا تے نیواں ہونا مکا کے فرمایا میری بارگاہ وچ تقوی والا، پرہیزگاری والا، عزت والے، ورنہ سارے برابر ہیں، سارے برابر۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے بار بار انسانوں درس عطا فرمایا۔ آج دا خطبہ جمعۃ المبارک بھی اس ہی عنوان دے کہ انسانہ دی برابری کیے اور معاشرے دے اندر عدل تے انصاف پھر کس طرح کیتا جا سکتا ہے۔ ادھے میں چند منظر آپ احباب نو نبی پاک دی سیرت طیبہ اور اسلام دی تاریخ جو عرض کرنے نے، پڑھیے قرآن بھائی، بولو بولو سبحان اللہ۔ کوئی قصور تو، کوئی رائے ونڈ تو، کوئی ماشاءاللہ پھول نگر تو، کوئی شیخ پورا سرگودہ، ایک ایک نام لواں بے شمار سارے شہر ماشاءاللہ، کہندنے سیال کوٹ تو بھی، تو سارے آئیو اس واسطے کہ اور رل کے نبی پاک دا ذکر سن کے آئیے تے کر کے آئیے، خالی نہ جایا جے اپنی جھولیوں سبحان اللہ کہہ کے ثواب نل بھر کے لے کے جائیو، اچھا بولو سبحان اللہ تو چلیے مدینے، جیڑا ہاتھ نہیں چکدہ نال دا بیلی پھڑ کے چکے بولو سبحان اللہ، زور نہیں تو سی لگا رہے میں نے پتا ہے، اچھا بولو تو زور لگا کے۔ اللہ کریم نے رضا فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی
خبیر نوجوانے دا ترجمہ آسان کر کے عرض کراؤ کوئی عربی سلطان آیا کوئی عربی سلطان آیا او بڑے جی دے کول آیا عربی سارے نل کے نبی دے نات خاں بن جاؤ عربی سلطان آیا بھائی کوئی عربی سلطان آیا اے نیویاں اچھیاں دے سونا فرق مٹانا آیا اے نیویاں اچھیاں دے سونا فرق انج نہیں بھائی سارے مل کے پڑھو اے نیویاں اچھیاں دے سونا فرق مٹانا آیا نوجوانوں اے آیت اللہ نے کدو نازل فرمائی کدو فتح مکہ دا دیاڑا آیا سارے مکہ دا چودری کھڑے نے میرے نبی کریم نے ویکھیا عربی شہزادے بھی کھڑے نے بڑے بڑے گھورے رنگا والے کھڑے نے 10,000 صحابہ دا اجتماع کافروں دے بڑے بڑے چودری کھڑے نے میرے آقا نے زور دی نماز دا ویلا کونین دے والی دی آواز گونجی میرے آقا نے فرمایا بلال کتھے گورے بھی کھڑے تھے چودری بھی نہ گورے نو بلایا تے نہ چودری نو بلایا نو جڑا رنگ ویچے سب تو کالا سی تے برادری دا بھی غلام ہے میں تینوں دسا میرے آقا علیہ السلام نے کیویں معاشرے چ برابری پیش فرمائی زور دی نماز دا ویلا تے کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بلال کتھے وے معاشرے دے اندر بیماری سی تفاخر دی فخر دی غرور دی تکبر دی اکڑ دی ہن میرے نبی چونکہ حکیم مطلق دے محبوب بن کے آئے نا ہن حکیم نے علاج کرنا ہے اس بیماری دا جڑی معاشرے جو پھیلی گئی سید عالم نے سارے چودریاں دے اجتماع چ کھلو کے نا تے گوریاں دے اجتماع چ کھلو کے میرے نبی فرمایا بلال کتھے حاضر ہو گئے فرمایا اذان پڑھ پڑھ اذان کعبے دی چھت تے چڑھ جا ہن میرے نبی بیماری دا علاج کرن لگے نے بھائی وہ جنہی سینے دے اندر تفاخر دی بیماری سی نا فخر غرور تے تکبر ہن میرے نبی کی میں نکال رہے علاج کی میں کر رہے میرے نبی نے کالے بلال نے فرمایا کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ تو انہوں یاد ہے کہ بلال جدو کعبے دی چھت تے چڑھ لگے نا تے مڑ کے نبی پاک والے ویکھیا اکھا کملی والے او ویکھو او چودری میں نو بیچ دا سی تے او چودری میں نو خرید دا سی انہا مکہ دیاں گلیاں چے میرے گلے چے رسا ڈال کے تے میں نو گلیاں چے گسیٹ دے رہے ہیں یہ چودری نے معاشرے دے امیر لوگن تے میں غریب بیاں تے آزاد کردہ غلام بیاں میں حبشہ تو ٹوریا تے عرب دی اس سرزمین تے ایک گوریاں دی بستی ویچ آیا تے میرا رنگ بھی کالا تے میں انہا چودریاں تو اچک میں ہو جاواں کیونکہ میں کتابہ پڑھیا اس معاشرے دے اندر غلام دی اتنی اوقات بھی نہیں سی کہ غلام اپنی نگاہ اٹھا کے اپنے مالک دے چہرے والے بیکھے کیونکہ غلام جدو نگاہ اٹھاندہ تو دے منہ تے تھپڑ لگ دے کہ تو نگاہ کیوں اٹھائی اکھ کیوں اٹھائی ہے اکھ نیمی کر گردن نیمی کر وہ بھی ویلت کائنات نے ویکھا کہ جدو غلام اپنے آقا دی جتی نو توپ وچ چک کے چھاویں کر دے تو نو مار پہندی ہے کہ مالک دی جتی نو ہاتھ کیوں لگائے اتنی بھی غلام دی اوقات نہیں تے حضرت بلال حبشی دے دین چھ خیال آیا تے عرض کی تھی یا رسول اللہ میں غلام تے اسار چودری تے میں اچھا کمیں ہو جاواں واہ کریم محبوب تیرے عظمت و صدقے میرے نبی نے بیماری دا علاج کمیں فرمایا
فرمایا بلال کعبے دی چھت چڑھ جا میں دنیا دے چودھریوں نو آئی دسنا تو آڈے نالو محمد دے کمی دا مقام بہت آجے بولے نہیں سبحان اللہ اچھا بولو جنہوں حضور دے فیصلے تے ناز آیا ہے آلید والی صلی اللہ علیہ وسلم نے فرما بلال کعبے دی چھت چڑھ کے اذان پڑھ نوجوانوں جڑ بلے بلال کعبے دی چھت چڑھن لگے ہن بلال دا قد نیواں چھت چائے بلال نے مڑ کے نبی ول ویکھیا کیویں چڑھا میرے نبی نے دوسرا علاج کیتا آلید والی نے فرمایا کوئی عربی کوئی گورا میرے بلال دے قدماں دے تھلے کندے رکھ دیوں بلال کسے دے کندے دے پیر رکھ کے چڑھ جا بلال پھر رو پہ عرض کی تھی کملی والیا میں غلاموں کے نہ چودھریاں دے کندیاں دے پیر کیویں رکھا میں کالایوں کے نہ گوریاں دے کندیاں دے پیر کیویں رکھا فرمایا بلال کسے دے کندیاں دے پیر رکھ کے چڑھ جاؤ میں دنیا نو آئی دسنا چاہنا جڑے نیویں ہوندے نے محمد آسرا دے کے اچھا کر دینا آئی تے دسنا سبحان اللہ آگے چھتے کنا چنگلیاں تے ازان تے چودھری کھڑے حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت فرمان دیں جدو بلال ازان پڑھ رہے نا تے کافران دیا میٹنگاں شروع ہو گئی دو تین او تے کھلو کی گلہ پہ کر دینے دو تین او تے کھلو پہ گلہ پہ کر دینے تے گلہ کی کر دینے اچھا نہیں کانویچ کاننے چک دوسرے نو کی کہہ رہے نے ایک بول کے کی کہندہ کہندہ شکر ہے میرا باپ مر گیا میرے باپ نے دن نہیں دیکھا کالے رنگ دے حبشی غلام کعبے دیئے چھتاں تے چڑھ گئے کافر بول کے کہنے لگا شکر میرا ابا مر گیا انہیں دن نہیں دیکھا ایک کافر کول کھلوتا تے اس طرح کر کے تے حضرت بلال وال بڑی حسرت دی نگاہ نہ ویکھیا نہ کعبے تے اذان پہ پڑھ دینے تے پتہ کی بول کے کہندے لباں چ لفظ کی کہندے جویں اللہ دی مرضی ہے ہن بس نہیں نہ چل رہا چودھریاں دا تے حضرت بلال وال اشارہ کر کے کہندے جویں اللہ دی جویں رب دی پھر مرضی ایک بول کے کی کہنے لگا سہیل بھی نمبر او بول کے کہنے لگا اللہ نے کالا کام ملیا سی کالا کوا معاذ اللہ کہ کعبے دی چھت چڑھ کے اذان پڑے تو گورا نہیں ملیا ایک گلاں پہ کر دیں علامہ شیخ محقق فرما دیں اس ویلے ابو سفیان بھی قریب کھڑا سی اس ویلے اجے کلمہ نہیں پڑھیا تے سہیل بن عمر بول کے کہنے لگا تو بھی کچھ کہنا کچھ کہہ تو بھی مکہ دا چودھری ہے اب ایک کی پیا ہوندہ ساڑھے سامنے کالے رنگ دا بلال کعبے دی چھت چڑھ گیا ابو سفیان بول کے کہنے لگے میں کچھ نہیں کہنا جے محمد نے او روڑے نو آ کے پوچھ لینا کہ کی پہ گلاں کر دے سانتے اور روڑے نے دس دینا میں نہیں کہنا اسی بولے ہی نہیں سبحان اللہ اجے کلمہ نہیں پڑھیا پر ویخ محمد دی ذات ایمان کے میں دائے ابو سفیان نے کہا جے محمد نے او پتھر نو آ کے پوچھ لیا نا کہ کی کے گلاں پہ کر دے سانتے پتھر دس دینی ہے میں کچھ نہیں کہنا ادھر کون ہے دے والی خرامہ ٹورے نا انہا چوہاں دے قریب آگے سہیل بن عمر وال ویکے نا عمر بن سہیل وال ویکے میرے نبی انج ویکے فرماتے نے تو کی آکھیا سی کہنے لگا جی میں آکھیا سی ایک کالا ہی ملیا سی کعبے دی چھت چڑھا منو دوسرے وال ویکے نا تے نبی کریم فرماتے نے تو آکھیا سی نا جی میں اللہ دی مرضی کہندہ جی
تیسرے وال وے کہ نبی کریم فرماتے ہیں تو ایک کہہ رہا ہے نا کہ شکر ہے میرا رب مر گیا انہیں دن نہیں ویکھیا کہندہ جی ابو سفیان وال ویکھیا میرے نبی تے ہاتھ جوڑ کے کہندہ جی میں کچھ نہیں آکھیا اے تسی سبحان اللہ گھر جا کے بولے آج ابو سفیان ہاتھ جوڑ کے کہندے نے میں کچھ نہیں آکھیا ہاس کے میرے نبی فرماتے نے میں نے پتا تو کچھ نہیں آکھیا میں تیرے علم غیب تو بھی صدقے جاواں حضور نے فرما میں نے پتا تو کچھ نہیں آکھیا نوجوانوں اس موقع تے اللہ نے یہ آیت نازل فرمائی اس موقع تے اللہ نے چودھریوں دے غرور تے تکبر ہی توڑ دیتے پڑھئے ہن قرآن ہن آسانی نہ سمجھ آوے گی آیت پاک دی اللہ نے رضا فرمائی یا ایھا الناس انا خلقناکم من ذکر وانثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر پروردگار نے فرمایا کوئی کالا گورا ایک دوسرے تے ناز نہ کریں اللہ نے فرمایا ایک مرد عورت سارے نے پیدا کیتا اللہ نے فرمایا پیدا ہون جو سارے برابر ہو اللہ نے فرمایا میں برادریاں بھی تمہاریاں آپ بنائیاں اس واسطے کہ تمہارا تمہارا بے ہو جائے فرمایا جے عزت والا بیکھنا جائے اللہ نہ چودھری بے خدائے نہ او کسے دے رنگ بے خدائے اکثر میں جملہ پڑھیا کرنا مکہ دے ایک محلے جاتی مارو رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے نام دا ابو لہب ہے اللہ نے فرمایا تبت یدا ابی لہبی تب اللہ نے فرمایا بولا با تیرے ہاتھ ٹوٹ جن برباد ہو جائے عرض کی تھی اللہ گورئی بڑا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے اللہ فرمایا میں نے سونا نہیں لگدا عرض کی تھی اللہ سونا کون ہے فرمایا مکہ دے ایک محلے جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے فرمایا مکہ دے دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پانے والا وہ دی کمر بھی جھکی ہوئی ہے وہ دا لباس تار تار ہے حالت دل فگار ہے تیرے تے گردوں کا بار ہے آواز آئی ایدے نالی پیار ہے کیونکہ ایدہ نام پلا سانو ایدے نال پیار ہے کیسا اچھے تے نیمے دا فرق مٹایا ہے نا فخر تے غرور دی بیماری مکا دیتی میرے نبی نے اچھا بولو سبحان اللہ نوجوانوں میں سوال تے پہ پردہ سا عربی سلطان آیا کوئی عربی انجھے نہیں بھائی آتے چوکے عربی جیدے کو لایا پڑے عربی ہاتھ چوکے نعرہ لگا کے گا وہ عربی سلطان آیا اینی میں اچھے آدھے سونا فرق مٹان آیا اینی میں اچھے آدھے سونا فرق نوجوانوں میرے نبی نے کالے نو سینے نال لایا میرے نبی غریباں تے مارے نو سینے نال لایا ایک دن ابو جان تے مکہ دے چودھری کہنے لگے کملی والے اسی تیری گل سننا وانگے اسی تیری مافل جا کے بیٹھیا کرانگے اسی کہہ دو کافر میری گل سن دئی نہیں کافر میری گل سن دئی نہیں وکیلی ہی اور ربی انہا اولائی قوم لا
جی ایک دن آسمان وال ویکھ کے نا تے ایویں نا رو کے تے عرض کیتی یا اللہ اے میری گل نہیں سن دے ہائے ہائے کیا پیارا انداز سی میرے نبی دا پتھر بھی کھا لے کڑیاں تے بھی ٹر لیا ماراں بھی کھا لیاں تے پھر بھی رو کے نا آسمان وال ویکھ کے عرض کیتی نہیں مان دے ایسا پیار اللہ نو اللہ فرمایا وکیل ہی اللہ فرماندہ میں نے تیری اس بولی دی قسم ہے سونے ہاں جدو میں نے کہنا وکیل ہی یا رب اے میرے رب قوم اللہ یؤمنون یا اللہ میری قوم ایمان نہیں لکھے ہوں دی وکیل ہی یا ربی نہا اولائی قوم اللہ یؤمنون جدو گل نہ سنی تے کافر آکے کہہ لگے تو کہنا تے اسی تیری گل نہیں سن دے اسی سناں گے تیار پر ساڑی ایک شرط ہے میرے نبی فرمایا شرط کی ابو جہل تے عتبہ تے عتیبہ تے شعبہ کہہ لگے کہ آج تیری محفل چ بلال عمار بن یاسر صہیب رومی او بی بی سمیہ اے ساڑے خرید کیتے غلام اسا انہاں نو خریدے آتے اسا انہاں نو بیچیا اسی تو ہاڑی محفل چاہنے آتے تو اسی کہندے ہو کہ آج اتھے عمار بیٹھا ہے ابو جہل بھی اتھے بہ جاوے آج اتھے بلال بیٹھا ہے عتبہ بھی اتھے بہ جاوے تے اسی انہاں دے برابر بیٹھئے ایک شرط ہے کہ اسی تیری گل سنا گے کہ جدو اسی آ جائیے تے بلال نہیں بیٹھنا چاہیے بلال نو باہر بھیج دے عمار بن یاسر نو اٹھا دے صہیب رومی نو اٹھا دے ایک غریب اٹھ جامن تے امیران دی محفل علیدہ تے غریبان دی علیدہ سجے اے میرے نبی آسمان وال بیکھیا بولے ہی نہیں سبحان اللہ کالیں دوالی نے بے کے عرض کی جی اللہ کہتے ہیں بلال اٹھ جاوے یہ کہتے ہیں تیری بارگاہ جو غریب اٹھنا پھر گل سونا گے عرض کی تھی اللہ جے میری گل سننا نہ ہو رے ایمان لے آن عرض کی تھی اللہ تیرا کی حکم ہے اللہ نے فرمایا کملی والے ابو جہل ایمان لے آوے نہ لے آوے ابو لہب ایمان لے آوے نہ لے آوے عتبہ کلمہ پڑھے یا نہ پڑھے نہ تیری بارگاہ جو بلال اٹھنا نہیں جڑے چودھری نے بہنا بلال دے نال بیٹھا بیٹھنا تے محمد دے کمیاں دے نال بہنا پوے گا آؤ بیٹھو اتھے مصطفیٰ دے غلامہ دے نال بیٹھو اتھے سارے برابر نے کوئی چودھری نہیں کوئی کمی نہیں کوئی ماڑا کوئی غریب نہیں اللہ فرمائے سارے کٹھے بیٹھو ایتھے بیٹھو واہ مدینے دیا تاج دارا میں تیرے دربار دی عظمت تو صدقے اتھے بلال بیٹھے اتھے عمر فاروق بیٹھے او عمر جدہ کل سارا عرب ڈر دے گل سناوا چلو تُسے بھی سبحان اللہ بولو گے تو سناوا گا بے مرشد نال تے میں کدے بولے ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ جنہوں کملی والا دا غلام ہونتے نازیو بولے سبحان اللہ سبحان اللہ گرامی قدر حضرات حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ غفار قبیلے دے چودھری سن ایک دن حضرت بلال حبشی دے کول بیٹھے تھے صحابہ کے بار تشریف فرمانے تھے گل وچنا گرما گرمی ہو گئی حضرت ابو ذر غفاری دا موقف کو جو ہور سی حضرت بلال حبشی نے فرمایا آپ نے فرمایا نہیں جی انج نہیں انج ہونا چاہیے
غفار قبیلے تے چودھری حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے تے حضرت بلال نو بڑے غصے نہ مخاطب کر کے کہنے لگا بلال تو میرے مقابلے چ گل کر رہے میں انج کہہ رہے تے تو کہنا انج نہیں انج میں چودھری تے تو غلام حضرت ابو ذر غفاری دے لبا چ اس ویلے ایک جملہ نکل گیا کہنے لگے چپ کر کالیا چپ کر کالیا حضرت ابو ذر غفاری دے جدو لبا چ لفظ نکلے تے حضرت بلال ہن نبی دے لاڈلے سن اٹھ کے ہو گئے کھڑے تے فرماندے نے میں دسنا نہ نبی پاک نو انہاں مینوں کالا آکھیا ہے اے ناز کنے دیتے سن اٹھ کے حضرت بلال حبشی آگے میرے نبی دی بارگاہ وچ تے رو رو کے نہ تے عرض کیتی یا رسول اللہ آج ابو ذر غفاری مینوں کالا آکھیا بس میرے نبی دے تیور بدل گئے حضور نے فرمایا جلدی بلاؤ نا ابو ذر غفاری نو حضرت ابو ذر غفاری دے کناں چ جا کے کسے دسے تیری شکایت نبی پاک دی بارگاہ چ لگ گئی ہے احساس ہویا کہ میں تے غلط کر بیٹھا دوڑ کے آئی نبی پاک دی بارگاہ چ او مسجد نبی دے دروازے چ پہنچے نا تے اوتھوں ہی ہاتھ جوڑ لے اوتھے ہی ہاتھ جوڑ لے مسجد نبی دے دروازے چی عرض کر دینے کملی والے تو بھی معاف کر تیرا رب بھی معاف کرے تے بلال نو میں پہ راضی کر لینا ایتھے سبحان اللہ باندھی سی ویسے اے ذہن سازی کنے کی تھی میرے نبی نے پہلے خیال آیا کہ میرے کو غلطی ہو گئی عرض کی تھی کملی والے بلال میں راضی کر لینا نوجوانوں سارے مدینے والے کٹھے نہیں حضرت ابو ذر غفاری مدینے دی مسجد نبی دے دروازے دے سامنے چوک اس چوک جا کے زمین تے لیٹ گئی اپنے رخسار زمین تے رکھ لئی سارے مدینے والے کٹھے نے حضرت ابو ذر غفاری نے بلال نو آواز دی تھی فرما دینے بلال یار آجا ذرا میرے رخسار تے چہرے دے اپنے پیر رکھ دیں آج میری آکڑ ٹوٹ جاوے میری آکڑ توڑ دیں آجا میرے چہرے تے پیر رکھ نوجوانو حضرت بلال حبشی دوڑ کے قریب گئی ابو ذر غفاری نو بازووں تو پکڑ کے چکے سینے نال لایا اس رخسار سے بوسا دیتا کہ بوسا دے کے فرمان لگے کہ چہرہ میں زمین تے کی میں رولن دے وہاں جڑا چہرہ میرے نبی نو بڑا ہی پیارا چہرہ میں رولن دینا زمین ہوتے جڑا میرے ماہی نو پیارا لگ دا ہے پڑھا بھائی یہ شیر کیونکہ تُسا انتے سبحان اللہ کہنے نہیں شیر تے تُسی وال سبحان اللہ کر دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہوں ناز ہے نا میں نے حضور نے اپنا غلام بنایا او بولے سبحان اللہ گرامی قدرات بلال حبشی کہندے ہون گئے زمانہ مولیا تیرے اصولاں یا رسول اللہ زمانہ مولیا تیرے اصولاں یا رسول اللہ زمانہ مولیا تیرے اصولاں پڑھنا زمانہ مولیا تیرے اصولاں یا رسول اللہ اے کئی کسے سونے نوے کے کہتے ہیں او فلانا بڑا دل مونا ہے دل مو لیندہ ہے یعنی دل جت لیندہ ہے یہ لفظ مونا پنجابی دا عام لفظ ہے زمانہ مولیا تیرے اصولاں بڑھئے رالے جے نہیں تے مطانو اصول مصطفیٰ تے ایک گل سنا دے ماں
سنیے بات، نبی کریم علیہ السلام دے ایک صحابی جڑے ہر ویلے نبی کریم علیہ السلام دا نا وزن اٹھا کے رکھ دے سن، وزن چکنا، نام سی حضرت عقبہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن نبی کریم دے نال سفر تے جا رہے، اونٹ سی جدو مدینے تو ٹورے تھے میرے نبی آپ سواری تے بہ گئے، غلام واگم پھڑ کے ٹورے آ تھوڑا جدو سفر کیتا نا تے نبی پاک سواری تو اتر گئے تے اپنے غلام نے فرما دینے ہن سواری تے تو بیٹھ تے واگم میں پھڑنا۔ وہ غلام نے عرض کی تھی یا رسول اللہ میں غلام تسی رسولان دے امام تے میرا تے بند ہے کہ میں واگ پھڑ کے نہ ٹورا تے تسی کیوں؟ کونین دے بالی نے فرمایا آئی تے امت نو دسنا چاہنا کوئی آقا نہیں کوئی غلام نہیں، فرمایا تو بھی تے انسان ہے نا تھک جائے گا، چل سواری تے بیٹھ واگا میں پھڑنا۔ نوجوانہ پھر کائنات دی نگاہوں نے منظر ویکھے آؤ کہ غلام سواری تے بیٹھا ہے، نبیاں دا امام واگا پھڑ کے نال پہ ٹر دائے، دیکھن والے بھی کہندے ہون گے زمانہ مولیا تیرے اصولاں یا اچھا بول کے سارے پڑھو زمانہ زمانہ مولیا تیرے اصولاں یا رسول اللہ، زمانہ مولیا تیرے اصولاں یا رسول اللہ، گواہی سب رسولاں یا رسول اللہ، گواہی تیری دیتی سب رسولاں یا۔ آج ساڑھا کی حال ہے ذرا اپنے اپنے ان گرے بانچ جاتی پائیے۔ امیر عورت گئی نا کپڑے دی دکان تے دکاندار نو جا کے کہن لگی بازار اگو کی سیالکوٹ دا یا سمڑیال دا کوئی بازار کہہ لو، تے دکاندار نو کہن لگی میرے پتر دی شادی ہے، چنگے چنگے سوٹ وکھا، جو چنگے چنگے مہنگے سوٹ خرید لے نا برینڈڈ، کہنے لگی ایک ذرا سستا جا بھی دکھا۔ دکاندار پرانا واقف سے انہیں آکھیا چدرین تیرے پتر دی شادی ہے تے مہنگے سوٹ خرید رہی ہیں برینڈڈ تے سستا کیوں؟ کہنے لگی وہ ساڑھے گھر نوکر ہے نا، انہوں بھی تے سوٹ دینا نا، پتر دی میرے دی شادی ہے تے انہوں ذرا سستا جا دے دے، اپنے واسطے برینڈڈ تے غلام دے واسطے سستا جا، غلام دے نوکر واسطے سستا سوٹ 14 نے خریدیا، چلی گئی۔ تھوڑی دیر دے بعد اوہ نوکر بھی آیا تے آ کے دکاندار نو کہن لگا آج میں نے کوئی نا مہنگا جا سوٹ وکھا۔ انہیں کہا تو ماڑا بندہ ہے مہنگا سوٹ کیوں خریدنا ہے؟ انہیں کہا مالکن دے پتر دی شادی ہے نا تے انہوں نے توفے جو سوٹ بھی تے دینا ہے تے وہ مہنگے پاندے نے نا تے میں مالکن نے مہنگا خرید کے دیواں کیونکہ مہنگے پاندے نا برینڈڈ پاندے نے۔ اسے دکان تو مالکن غلام لے سستا پہ خرید دیئے تے اسے دکان تو نوکر اپنی مالکن واسطے مہنگا خرید رہے۔ میں نے سچی 10 امیر کون ہے؟ 10 امیر کون ہے؟ اندروں امیر کون ہے؟ وہ غریب اصل چا امیر ہے نا، وہ جڑا دل دا امیر ہے۔
نے سکھائے مدینے دے والی تاجدار کونین صلی اللہ علیہ وسلم نے۔ مولا علی گئے بازار اپنے غلام دے نال کپڑا خریدن۔ میری گل نو صرف لذت والا ہے کہ نہ سنیا جے، اپنے دل چ جگہ دے کے جایا جے۔ مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ نے 2 سوٹ خریدے، ایک مہنگا ایک سستا۔ جدو 2 سوٹ لے کے گھر آئے تھے، مہنگا غلام نو دیتا، سستا آپ رکھیا۔ غلام نے ہاتھ جوڑ کے مولا علی نو عرض کی تھی، کملی والے دیا غلامہ تے سونے دیا تاجدارا، سونے محبوب دیا لڑ لیا، میں غلامہ میں سستے پاندہ آدیاں، میں نو سستا دیو، آپ مہنگا لو، تسی مالک ہو۔ آپ نے فرمایا حضور کو لو سنے آئے کہ کریم آقا علیہ السلام دی تعلیم ہے کہ دوسرے نو او دے جڑا تیرے دل نو سونا لگ دے۔ فرمایا میرے دل نو مہنگا سونا لگ دے تے تینوں اوہی دینا جڑا منوں سونا لگ دے۔ اسی کی کرنے اسی مہنگی چیز اپنے واسطے تے سستی نوکر واسطے، جیڑا کپڑا پان جوگا نہیں نہ رہندا، جیڑا بالکل دھو کے تے پتلا ہو گئے، باریک ہو گئے، اسی اگلے موسم چے گھر والے نو کہنے اے منگن والے نو دے دیا جڑے، میں نو ایمانداری نہ دس، رب دی راہ وچ ماڑا تے اپنے لی چنگا، انصاف کر رہے ہیں۔ رب تے تینو فرما سے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، اللہ فرماندہ تو اس ویلے تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک میری راج او چیز نہ دے میں جڑی تینوں چنگی لگ دیئے۔ تے چنگی تے تو اپنے واسطے رکھی ہے، رب دی راج تے نہیں دیتی، رب دی راج تے او دیڑیاں جڑی کمزور تے ماڑی ہے۔ آتے تینوں سبق کملی والے دیتا سے نوجوانوں او جنہاں نے تربیت لئی سی نا، پھر مصطفیٰ کو لو بڑا بھائی اچھا بولو سبحان اللہ۔ کون ہے دیوالی کو جدو تعلیم لئی نا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جدو ایران فتح کیتا، تے ایران فتح کر کے جدو پیغام مدینے پہنچیا نا کہ ایران فتح ہو گیا، دنیا دی سپر پاور ایران سی اس ویلے، جو میں آج امریکہ ہے ظاہری طور تے، اس ویلے ایران سپر پاور سی، تے مدینے دے فقیران نے سپر پاور نو ہرا دیتا، تے جدو ایران فتح ہویا نا ایران دی چابیاں خزانے دیاں دینیاں سن حضرت عمر فاروق نو، تے پیغام بھیجیا مدینے کہ آؤ ذرا ایران تے نالے آکے تے نما علاقہ فتح ہویا تے نالے ویخ جاؤ تے نالے چابیاں لے جاؤ فلسطین دیاں عراق جڑے بلے فتح ہویا۔ حضرت عمر فاروق نے مدینے ٹورے تے ایک غلام نال لے کے ٹورے، صحابہ نے پیغام بھیجا ذرا لشکر لے کے آیا جے، اے ٹھاٹھ باٹھ بڑی پسند کر دینا، ٹھاٹھ باٹھ نہ لایا جے، پرواہ عمر فاروق سادہ جا لباس، جگہ جگہ کپڑے لگے ہوئے نے، جگہ جگہ پیواند لگی نے، او کپڑے تے نال ایک غلام نو بٹھایا، تے جدو آیا نا فلسطین دا علاقہ قریب یا ایران دا علاقہ قریب، 2 طرح دی روایت ہے، ایران دے متعلق بھی تے فلسطین دے متعلق، جدو قریب آیا نا تے حضرت عمر فاروق نے اپنے غلام نو آکھیا سی کدے تو سواری تے بیٹھی، جدو تو تھک جاویں میں بیٹھ جاواں، جدو میں تھک جاواں تو اس طرح کر کے، پر جدو علاقہ قریب آیا نا او جڑا مفتوح علاقہ سی جڑا فتح کیتا سی، تے غلام دے سواری تے بیٹھن دی واری آ گئی۔ آپ نے فرمایا چل بیٹھتے میں واگاں پکڑا، انہیں عرض کیتی نواں نواں علاقہ فتح کیتا ہے تو آڑے نا دیاں دمانے چے دھماں نے تے حضور میں سواری تے تو ساں واگاں پڑیاں تے گل تے خراب ہو جانی ہے، وہ نہ کہنا اے چنگا بھائی علاقہ فتح کرن آئے نے، غلام سواری تے آپ پیدل۔ حضرت عمر فاروق نے فرمایا چپ کر کے بیجا واری تیری ہے، غلام بولے نا انہیں جا کے سواری تے بیٹھ گیا، واگاں پکڑیاں تے ٹور پہ، حضور دے صحابہ قریب آئے تے انہیں عرض کی تھی حضور پہلی واری علاقے چاہیو علاقہ فتح کیتے تے انج کرو ذرا کپڑے نویں پہن لو۔ سن حضرت عمر فاروق دا جواب، آپ نے فرمایا جنہ دی عزت کپڑیاں نہ لینا او کپڑے پان، ساڑی عزت دین نہ لے او ساڑے کل ہے۔
جنہ دی کپڑے نال عزت ہے وہ کپڑے پان ساڑی عزت محمد دین نال فرمایا وہ ساڑے وچ موجود ہے نوجوانوں جڑ ویلے ہونا عیسائیاں دے قریب آئے عیسائیاں دے پادری نے حضرت عمر فاروق واسطے ایک سونے دا ہار بنایا ہے جڑ ویلے عمر فاروق اس شہر دے جو داخلے ہون لگے پادری سونے دا ہار ڈالن لگے حضرت عمر نے فرمایا میں ہار نہیں ڈالنا عرض کی تھی لج پالا بجا کی آپ نے فرمایا میں دنیا دے سونے دے ہار کی کرنے نے میرے لیے محمدی غلامی دا پٹائی بڑا میرے لیے محمد دی غلامی دا پٹائی کافی ہے پتہ چلیا او جڑے مصطفیٰ دے قدمہ چ بیٹھ کے عظمت دے تاجدار بڑے نوجوانوں انہوں نے معاشرے چ برابری پیش فرمائی او جڑا سبق مصطفیٰ تو پڑھیا سی عدل تے انصاف دا عدل تے انصاف معاشرے دی ریڑھ دی ہڈی ہے یہ سارے اصول کون ہیں دیوالی صلی اللہ علیہ وسلم نے معاشرے نو بنا کے دیتے آج بھی اگر اسی چاہنے کہ ساڑے معاشرے دے اندر عدل تے انصاف پیدا ہو جائے تے انج نہ کریے اسا ملک دا ٹھیکہ نہیں لیا اپنی ذات تو شروع کر سکنے ہیں نا اپنے بیڑے تے اپنے سین تو شروع کر سکنے ہیں نا یہ تو چاہنا ہے کہ تیری بیٹی جدو جبان ہو کے تے او دی شادی ہوئے تے او سسرال جاوے تے میری بیٹی نو کوئی تنگ نہ کرے پھر انج کر آجڑی تیرے گھر چ کسے دی بیٹی بہو بن کے آئی ہے نا تو بھی انہوں تنگ نہ کر اگر تو چاہنا نہ تینوں نقلی دوائی نہ ملے پھر دودھ چ پانی تو بھی نہ پاکے بیچ اپنی ذات تو شروع کریے نا اور جڑا سبق کملی والے نے پڑھایا سی اپنے بیڑے تو شروع کریے تو بھی کسی نو تنگ نہ کر تاکہ تینوں کوئی تنگ نہ کرے تو بھی کسی نو دھوکہ نہ دے تاکہ تینوں بھی کوئی دھوکہ نہ دے یقین کرے آجے پلٹ کے اوہی واپس آندہ ہے صوفیاء فرما دینے کہ آج دنیا کنویں دی آواز دی طرح ہے کنویں دے وچ چہرہ رکھ کے تے آواز دے نا تو آواز لوٹ کے واپس آندی ہے صوفیاء فرماتے نے دنیا بھی کنویں دی آواز دی طرح ہے جو دیوے گا اوہی لوٹ کے واپس آوے گا جو تو دھوکہ دیوے گا دھوکہ واپس آوے گا جھوٹ بولے گا جھوٹ واپس آوے گا اور اگر تو عدل تے انصاف کریں گا تے عدل تے انصاف ہی تیرے تک پہنچے گا اگر تو کسی نہ نیکی کرے گا پلٹ کے تیرے تک نیکی ہی واپس آوے گی اگر تو کسی نہ غرور تے تکبر کرے گا پھر تیرے نال بھی غرور تے تکبر کیتا جاوے گا لہذا اگر معاشرے نو درست کرنا ہے تے اپنی ذات تو شروع کرو اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعا اللہ سان حضور دی تعلیمات عمل دی توفیق عطا فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین